ہائے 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 تی تو پاؤں جی بسم اللہ بغیر وقفے تو میں جی سستی نو سٹیج تے سدن والا کسے تعارف دے محتاج نہیں انہاں دیاں جتی دی دھوڑ چکے ہی عاقب ستیانوی بن گئے بہت بڑا نام استاد الشورا فخر پنجابی ادب ساڑا مان تران انہاں دا ایک مصرع انہاں دی نظر کرے ساں کہ پے دیگر ریاض شریک سدین دن ایک وار جوانی والا تاڑیاں دا کڑکار غیور عوام تاڑیاں مٹھیاں نہیں ہونیاں چاہیے استادہ دے سٹیج تے آمن تک جناب مار محمد ریاض سیال صاحب بہو نیڑے نہ رکھو سا کے مسیں جا ودا اپڑ ویسی ہاں لے خوشاب دے واسیو اُدن جمے کے ہی نان تے جدن جیڑے او ہوندے آن او ہون ہین کے میرے ایک دوست آتے ہوندے ہیں اگے کہیں کل پوچھی ویا نا کہ حال ہے او آتا شکر ہے ہون پوچھی وے کہ حال ہے او آتا شوگر ہے اس واسطے نا اب پانی میرے پاسے نال رکھیا ہے ڈین لگا تو قابو کرے میں تے راز صاحب عزیز میرا بیٹا ہویا اس چونکہ پہلی دفعہ آکھیا میرے کو انکار دی گنجائش کائی لائے ورنہ ہون او حالات نہیں صحت ساتھ نہیں دین دی تے دعا میں خاص کر مینوں دس پئی گرمانی صاحب دے آون دی چوکھا شوق مینوں انہاں دی زیارت دا موبائل تے ایک دوے نال کول نال اسا بڑیاں نکیاں نکیاں کرے تے رہنے مڑ اج زیارت ہو گئی دو بدو انہاں دی امیداں تانوں ڈھیر ہیں شک نہیں میں انہاں تے پورا نہ اتر سکاں کیوں اج ریاض ڈراوا کاواں دا کدی پنجرا ہا بول بول دا اس واسطے جیڑی کمی بیشی رہ جاوے وہ دی معذرت ابتدا اللہ تعالیٰ دے نام کرنی چاہیے یہ ٹائپ ہے اسی ابتدا اس ہستی دے نام تو جیڑی پتھر اچ کیڑے نو بھی رزق دے رہی ہے
انصر رنگا کوئی جمنا، انصر رنگا کوئی نہیں جمنا۔ دعا ایک بھی چھوٹی جی گزارش ہے انصر نو، کوئی تیرے اگر گواڑ بیٹھا تو انواع کون رہنا میں نہیں تو کوئی نہیں سٹے تو دکھے اندہ تو ہی داڑھی تھوڑی جی آوان دے۔ توحید دا بند کسے بال دے ویدھیاں نہیں لیندے، کدی رشوت رشوت خور ہے، کسے بال دے ویدھیاں نہیں لیندے، کدی رشوت رشوت خور ہے، بدماشی نہ بدماش کریں نہ چوری کر دے چور ہے۔ کوئی ویکھ رہے تو نہیں کوئی کردا، بدماشی نہ بدماش کریں نہ چوری کر دے چور ہے، جس کھرباں ہا اکھیں ونڈیاں، جس کھرباں ہا اکھیں ونڈیاں، کیڑی دی ویدہ ٹورے او دے ویدیاں ریاض مکالا ملیں انہوں انج جاتا ہی کمزور ہے۔ غیر اپنے دی پہچان دسیں کر کتے دی تربیت، اے میرا دوست ہے یہ نو کچھ نو آکھنا، اے میرا دشمن ہے یہ نو واڑ لینا۔ غیر اپنے دی پہچان دسیں کر کتیاں دی تربیت، وہ بھی تیرے پیریں رول کے بوتھی تینوں کر دین ایک نصیحت، کیڑی وہ بھی تیرے پیریں رول کے بوتھی تینوں کر دین ایک نصیحت، جائندہ کھاندا ہیں اسے ایک دا گا، جائندہ کھاندا ہیں اسے ایک دا گا، در در دی چھوڑ عقیدت تائیں اس تو بھوکون سکھ لے آئے پر سکھی نہیں ابدیت۔ ایک نعتیہ بند ادیب حضرات جویں تتلی سرخ گلاب دے وچ جوڑ ویندی پتیاں نالے، جوڑ ویندی پتیاں نالے، اور یہ بھی مخمل دے وچ ٹاٹ میں جڑیا رخسار دی کدن مثال ہے، یہ بھی مخمل دے وچ ٹاٹ میں جڑیا رخسار دی کدن مثال ہے، اور جے رخ انور دیاں لاٹاں تے واللیل نہ بندی ڈھالے، ارے وشمس دی لاٹ پچا ویندا ہا شمس دی کدن مجال ہے۔ ایک نعتیہ کتا اللہ تعالیٰ اپنے محبوب نو فرما رہے نے، محبوبہ ہے وشمس چہرے تے مسکان ٹھاندی، نہ یاقوتی مکھڑے تے ہانج روڑے آکھر، ہے وشمس چہرے تے مسکان ٹھاندی، نہ یاقوتی مکھڑے تے ہانج روڑے آکر، اٹھے پار امن دا غم گاٹے لا کے نہ اپنا نہ سجنا دا دل تروڑے آکر، اور میں چان ورگا چان تینوں دتا کھڈاونا جو انگلی دے تیرے اشارے تے نچدا، ریاول چے آ کر رسے کھیڈ دے وئی کدی تروڑے آ کر کدی جوڑے آ کر۔ برفی دا ڈبا بیوی نو جندہ دینا ہے ماں تو وہ لے،
میں بھائی ڈوڈا جانتے نہیں آکھیا کچھ پاتے اتو لگوا برفی دا ڈبا بیوی نوں جندہ دینا ہے ماں تو پاسے دو جپ دے مارے بٹے کن تواڈے سن دین ٹچ کراں ہاسے دو جپ دے مارے بٹے کن تواڈے سن دین ٹچ کراں ہاسے شورا حضرات مصرع سننا آکھ دے زم زم چوں ڈول بھرن ہڈی گال دے وان پیاسے آکھ دے زم زم چوں ڈول بھرن ہڈی گال دے وان پیاسے انشاءاللہ اس جوڑے نو خیس نہ آوے دھمی ونڈ دیئے ریاض پتا سے اور جے دی ڈھاک تے تیریاں لوڈاں دے گس اج تائیں یار بقایا جے دی ڈھاک تے تیریاں لوڈاں دے گس اج تائیں یار بقایا اس جس جھولی دے محراب دے وچ تینوں تھپکیاں نال سوایا تے فیڈر تو انکار کیتا اس چلیاں نال پیوایا اس بھین دا حصہ کھا گیا ہے تینوں کچھ بھی شرم نہ آیا یہ گلاں ساڈے دیہات واسطے بڑیاں ضروری ہیں آپ سلام دا فرمان ہے ہر گناہ بخشی ویسی شرک تو بعد دی دا حق کھات ہویا کدی نہ بخشی سی مگر ایسا کدی دیتا ہے اللہ توفیق دے اس دی دا حق بھی کھا گیا ہے تینوں شرم ریاض نہ آیا اور جیڑا ویڑے سیکلی دیکھ دیکھ کے تینوں بھاج بھاج ریا جھٹائندہ تینوں بھاج بھاج ریا جھٹائندہ اسکول دے راہ تے جیڑا جھون کے بیری وڈے بیر ہتینوں دیندا اسکول دے راہ تے جیڑا جھون کے بیری وڈے بیر ہتینوں دیندا کوئی بال تینوں دبکائے ہاچا اونوں ہا گھر تیک چکیندا کوئی بال تینوں دبکائے ہاچا اونوں ہا گھر تیک چکیندا او اج اس بھیرانوں مرلے لئی ہیں تھانیاں وچ درکیندا اور جس گھر دی ریاض وڈنڈی کائی نہیں نہ لنٹر نہ پرنالے نہ کھڑکی روشن دان نہ در نہ پارو نہ رکھوالے تینوں اس گھر دے وچ کیڑیاں دے کر آسن سجن حوالے سنے جتیاں باسن قبر تیری تے تیری جتیاں پوجھن آلے سنے جتیاں باسن قبر تیری تے تیری جتیاں پوجھن آلے اور پہلے پوچھ لائے اپنے درزی تو ایڈی کال نہ کرو فی الحال جیو جیب کفنوں لا دیوی کر بے شک کٹھا مال
پہلے پوچھ گھن اپنے درزے تو ایڈی کال نہ کر فی الحال جیو جیب کفنوں لا دے وی کر بے شک کٹھا مار اور بل فرض ریاض انکار ہووی وت جوڑ اپنے اعمال جنہ قبر تو لے کے کفن توڑی تیرا بڑھنا ہے بھائیوال اور ایک نصیحت ہے رکھ بیٹھک تائیں محدود سنگت توڑے جتنی دوستی سوڑی رکھ بیٹھک تائیں محدود سنگت توڑے جتنی دوستی سوڑی انا چول دی ساج ریاض رلائے بھائی والی تھو کوڑی نہ چول دی ساج ریاض رلا اے بھائی والی تھو کوڑی نہ سے کسے دے چلے تے بھامیں بین ہے نال دی جوڑی نہ سے کسے دے چلے تے بھامیں بین ہے نال دی جوڑی توڑے گوڑیاں پرنے رڑنا پئی نہ مانگ بھی برت کٹھوڑی ایک چھوٹی جی نظم ہے جی خاص کر راز صاحب دی نظر کر رہے ہیں چھوٹی جی میرے ڈبو دے ایک جملے ڈبو جان دے میرے ڈبو دے ایک جملے کل میں نو ہے سوچی پایا سبق پڑھایا راہ تے لایا میرے ڈبو دے ایک جملے کل میں نو ہے سوچی پایا سبق پڑھایا راہ تے لایا آکھن لگا میں اس گھر دا آن کھادا ہے توجہ چاہساں بھائی آکھن لگا میں اس گھر دا آن کھادا ہے ایدی راکھی میتھے فرض میں اس گھر دا ان کھادا ہے ایدی راکھی میتھے فرض میتھے قرض کدی جے میرے کولوں خیانت ہو جاوے تھے مینوں بے شک فیر کریں چا پر مینوں گو گو نہ آکھی کدی جے میرے کولوں خیانت ہو جاوے تے بے شک مینوں فیر کریں چا پر مینوں گو گو نہ آکھیں کیوں میری نسل نو تانا مل سے تواڈا وڈکا ایڈا ڈھیٹھا اور تے میتھو رب ضامن منگیا ہے تے میتھو رب ضامن منگیا ہے اے مسئلہ مشکل کیا ہے کیوں جو رب تاں بخش چھوڑیندا ہے کوئی جدن وی در کھڑک انصار تے میتھو رب ضامن منگیا ہے اے مسئلہ مشکل کیا ہے کیوں جو رب تاں بخش چھوڑیندا ہے کوئی جدن وی در کھڑکا ہے میں اس تو اوکھی ساؤں دینا میں اس تو اوکھی ساؤں دینا تینوں اگر ریاض بھلائے پانامہ لی کے نہ آوے منگا رو رو استثناء ہے اس تو کوئی بڑا پلوتا ہے اور اے مزدور بھی بندے تیرے مولا کرم کماویں ہاں اے مزدور بھی بندے تیرے مولا کرم کماویں ہاں اشارہ کولوں چوکھا پا دے ڈیڑھ دے نیڑے آویں ہاں
ਸਾਰਾ ਕੋਲੂ ਚੋਖਾ ਪਾਦੇ ਢਿੱਡ ਦੇ ਨੇੜੇ ਆਵੇਂ ਹਾਂ ਔਰ ਹਰ ਇੱਕ ਮਾਂ ਨੂੰ ਆਪਣੇ ਬੱਚੇ ਰਾਣੇ ਰਾਜੇ ਹੁੰਦੇ ਹਨ ਫਰਕ ਬਿਲਾਵਲ ਤੇ ਨੂਰੇ ਦਾ ਮੌਲਾ ਪਾਕ ਮਿਟਾਵੇਂ ਹਾਂ ਔਰ ਆਟੇ ਦੇ ਡੀਪੂ ਤੇ ਵਿੱਕੀ ਛਾਪ ਇੱਕ ਮੁਟਿਆਰ ਦੇ یہ چیزاں نہیں پسند آ رہی ہیں تو کچھ اور سنا آٹے دے ڈیپو تے وکی چھاپ ایک مٹیار دے مسائب کوئی وڈیرا پا کے آدھائے ہے نشانی یار دے کوئی وڈیرا پا کے آدھائے ہے نشانی یار دے اور چھیڑ دائے بچیاں نو نینگر میاں جی سمجھاونا بال کائے کھیڑے ودا ولدی ڈہی سردار دے اور تو بھی ربا بے گھر میں بھی بے گھر ہاں تو بھی ربا بے گھر میں بھی بے گھر ہاں تو ہیں پر لاوال تے میں تھے دھیاں ہیں تو بھی ربا بے گھر میں بھی بے گھر ہاں تو ہیں پر لاوال تے میں تھے دھیاں ہیں اوے تائیں تے اولا کیتا سات آسماناں دا میں نو جاتیاں ڈنگین کدھاں جھکیاں ہیں اور پھر پیومتاں چوری پیساں آجا میں تھے رحم کر کوئی ناراض نہ ہوئی ونجے تو اللہ راض ہے پھر پیومتاں چوری پیساں آجا میں تھے رحم کر کان دے منہ وچ ویکھ ٹکڑا بال دے ہاتھ جوڑ گئے پھر پیومتاں چوری پیساں آج چا میں تھے رحم کر کان دے منہ وچ ویکھ ٹکڑا بال دے ہاتھ جوڑ گئے اے سانو تے مکاران ہے کانو مکار آکھے سانو تے مکاران ہے سٹ کے ٹکڑا آکھ دائے اینا دے القاب دس جو ووٹ لائے کے ٹر گئے لٹائی بیٹھی ہے بچی نو یہ ایک قطع آخری لٹائی بیٹھی ہے بچی نو قبر خامن تے ایک بیوہ لٹائی بیٹھی ہے بچی نو قبر خامن تے ایک بیوہ وہ اتھاں ہے ریپ دا خطرہ قبر وچ اینو لوری دے لٹائی بیٹھی ہے بچی نو قبر خاون تے ایک بیوہ اتھاں ہے ریپ دا خطرہ قبر وچ اینو لوری دے میں اے دے پوتڑے فیڈر تے بوتل نال لائے آئیاں خدا نو آکھ زرداراں تو دودھڑو اینو چوری دے اچھا جو غیرت مند ہے کیا کہتا موضوع جو غیرت مند سنیڑو ہا کبوتر مر گیا چھاکتے جو غیرت مند سنیڑو ہا کبوتر مر گیا چھاکتے ہاکاں چوری دا چسکے لو اجے بیٹھا بنے رہتے ہاکاں چوری دا چسکے لو اجے بیٹھا بنے رہتے اور میری دانت دے ہاتھ کھلا مریندی سو تے ایک گن دی تینوں کہیں آکھے آہا کر وسا فصلی بٹے رہتے کر لے تو بیٹھے بیٹھے
اور جتھاں 7 سال دی بچیاں زبردستی جوان ہوویں، جتھاں 7 سال دی بچیاں زبردستی جوان ہوویں، اے جے گزران تو توبہ، اے جے ایمان تو توبہ، اے جے گزران تو توبہ، اے جے ایمان تو توبہ، اور خدا دے پناہ منگو میری شیطان دے کولو۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ خدا دے پناہ منگو میری شیطان دے کولو۔ اے آکے لئی اشارہ ہے سیاست دان تو توبہ۔ اور جتھاں ارمان دھیاں دے جہیزاں دی قبر لب دے، جتھاں روزی دے لئی بچے اروڑی دا نے گھر لب دے، جترے لگے گٹر پون دے، جے بھوک لگے صبر لب دے، شہر وچ جانور لب دے تے جنگلاں وچ بشر لب دے، شہر وچ جانور لب دے تے جنگلاں وچ بشر لب دے۔ کسے پوچھیا جو والاں چوں مقدر وچ ہے ون جاندا، اے ٹیٹ اپنا کرا لیندے جو گنج دے وچ گنج آندا۔ تو اج کل حال دی موٹھے چ، 2-3 شعر صرف، تو اج کل حال دی موٹھے چ، ایک یاد رکھنا، تو میرا مخاطب کوئی نہیں، شعری مجبوری انو آکھ لو۔ تو اج کل حال دی موٹھے چ، عمر دی ڈھال دی موٹھے چ، تے میں ویلے وہانے دے ہاں اج کل جال دی موٹھے چ۔ ارے عمر دی قید وچ بھی جے تو مینوں پرکھنا چاہویں، چمکدا ویکھ جگنو نو اجانے بال دی موٹھے چ، چمکدا ویکھ جگنو نو اجانے بال دی موٹھے چ۔ جے اج ڈھائے گئے تے کی ہویا، جے اج ڈھائے ہڈالی آلے ہو، جے اج ڈھائے گئے تے کی ہویا، جے اج ڈھائے گئے تے کی ہویا، اے لتاڑن اج جے اج ڈھائے گئے تے کی ہویا، میں ہڈالی والے نے شعر سنائے دا پیا، جے اج ڈھائے گئے تے کی ہویا، لتاڑن اج تے کی ہویا، اے فصل دا کਣک دی تے ہاں اسے پترال دی موٹھے، فصل دا کਣک دی تے ہاں اسے پترال دی موٹھے۔ اور ایک شعر سرگو دیانے واسطے، زمانے بیت گئے سجنو زمیں وچ آسماں لتھیاں، درد زمانے بیت گئے سجنو زمیں وچ آسماں لتھیاں، مینوں لگدا ہے سرگو دھا جے سائیوال دی موٹھے۔ زمانے بیت گئے سجنو زمیں وچ آسماں لتھیاں، مینوں لگدا ہے سرگو دھا جے سائیوال دی موٹھے۔ اچھا بھائی ہن تساں خواہ مخواہ بڈھی اروڑی نو اگ لاونی، چلو بھئی یہ میں نہیں سنائیں دا بیٹھا، انصر سنائیں دا بیٹھا۔ اکا پار دا ہو کے رہ گیا ہیں، اکا پار دا ہو کے رہ گیا ہیں، آ ویکھ نہ سونج اروار ہو گئے، جیڑے کوچے مصر دا اکساں ہن کنان دے ہن بازار ہو گئے۔ آ ریاض دے کولوں لیکھا پوچھ، بار صاحب آ ریاض دے کولوں لیکھا پوچھ، تینوں کتنے عرصے پار ہو گئے، او جیڑی گکڑاں رل گڈیاں ہاسے او امب بھی بندیوں تار۔
شورا حضرات من نہ من، من نہ من، تیری میں دے وچ میری میں دے مرن دا ہاتھ ہے۔ تیری میں دے وچ تیرا نک رکھیا ہے میرے نک دے وچ، جیڑی یار وفا دی نت ہے۔ تو من نہ من، تیری میں دے وچ میری میں دے مرن دا ہاتھ ہے۔ او تیرا نک رکھیا ہے میرے نک دے وچ، جیڑی ریاض وفا دی نت ہے۔ اور تیرے اندر تا منصبی کردی ہو سی، تیرے اندر تا منصبی کردی ہو سی، تیرے یار اندر دی ساتھ ہے کیڑی، تینوں مصر دا تخت دیوامن وچ اس خوہ دا سائے جیا ہاتھ ہے۔ اور میتھو سان دی ہر تاند پوچھ دی ہے، او دے ولن نو کتنیاں دیر۔ میتھو سان دی ہر تاند پوچھ دی ہے، او دے ولن نو کتنیاں دیر۔ اسے کوڑ تے ریاض ویلا آندا ہو ویندیاں دیر سویرا۔ مصرع سننا، اسے کوڑ تے ریاض ویلا آندا ہو ویندیاں دیر سویرا۔ میری پپنی دے بھور وال گئے کھن کھن تاکاں دیاں چھیراں۔ میری پپنی دے بھور وال گئے کھن کھن تاکاں دیاں چھیراں۔ او تیرے پیریاں تے جو کاجاں ہیں نو بھی گل گئیاں یار چنگیراں۔ بند تواڈی نظر ہے جی، متاں پھونڈ آ کے ہسر ونجاں، مینوں چن میری اوقات چ رکھ۔ متاں پھونڈ آ کے ہسر ونجاں، مینوں چن میری اوقات چ رکھ۔ میرا وایا گھٹ نہ بھر کے تک، انہیں کانی پھلی جات چ رکھ۔ میرا وایا گھٹ نہ بھر کے تک، انہیں کانی پھلی۔ اور مینوں تسا نہر فرات چ رکھ، مینوں پابندیاں دے وات چ رکھ۔ مینوں زلفاں دی ہتھ کڑیاں لا، مینوں باواں دی حوالات چ رکھ۔ ایک بند اور جی بس۔ اونا ہجر دی اگ تے پرت پرت، لایا تلن دا پورا تران۔ اونا ہجر دی اگ تے پرت پرت، لایا تلن دا پورا تران۔ اساں ریاض جلیبی بن نکلے، او دے جیب دے چسکے کان۔ انہاں ہجر دی اگ تے، حیات صاحب انہاں ہجر دی اگ تے پرت پرت، لایا تلن دا پورا تران۔ اساں ریاض جلیبی بن نکلے، او دی جیب دے چسکے کان۔ اور او دی اگ دیاں پٹھاں نہیں کیتا ایڈا حوصلے دا نقصان۔ او دا سیکھ تے بائے کہ میں تلنا مینوں کھا گیا ریاض۔ بدلاں دی رم جم کھم کھم وچ پر کیف سما پر نامے۔ بدلاں دی رم جم کھم کھم وچ پر کیف سما پر نامے۔ برسات دے چوچلے چمدے پے ساون دی زلف دے خامے۔
ਸਿਰ ਰੱਖ ਕੇ ਰੋਦੇ ਜ਼ਾਨੂਆਂ ਤੇ ਪੂਰੇ ਛੇੜਿਆ ਚਾ ਸਰਗਾਮੇ ਜਦ ਰਿਆਜ਼ ਪਰਾਣਾ ਨਹੀਂ ਆਇਆ ਮੈਂ ਭੱਠ ਘਟਣਾ ਮੌਸਮ ਇਸੇ ਈਦ ਦੀ ਸ਼ਬ ਉਹਦੀ ਆਮਦ ਉਹਦੀ ਭਾਵਤ ਤੇ ਭਾਵਤ ਜਾਣਦੇ ਹੋ ਨਾ ਇਸੇ ਈਦ ਦੀ ਸ਼ਬ ਉਹਦੀ ਭਾਵਤ ਤੇ ਉੱਠੀ ਬੈਠੋ ਡਰਦਾ ਡਰਦਾ ਜੁੜੇ ਹੱਥ ਨਾ ਖੋਲੇ ਹੋਠਾਂ ਨਾਲ ਕੁੰਡਾ ਖੋਲਿਆ ਸੁਣੜੇ ਘਰ ਦਾ ਇਸੇ ਈਦ ਦੀ ਸ਼ਬ ਉਹਦੀ ਭਾਵਤ ਤੇ ਉੱਠੀ ਬੈਠੋ ਡਰਦਾ ਡਰਦਾ ਜੁੜੇ ਹੱਥ ਨਾ ਖੋਲੇ ਹੋਠਾਂ ਨਾਲ ਕੁੰਡਾ ਖੋਲਿਆ ਸੁਣੜੇ ਘਰ और मैं कांब कांब जदन रियाज डिठा जेब नाल हटा के पर्दा मैं कांब कांब जदन रियाज डिठा जेब नाल हटा के पर्दा ओदी टोर पकावन दे सावण वदहा गुस्ताखी कर ओदी टोर पकावन दे सावण वदहा गुस्ताखी माली नज़म दी फरमाइश है जी वो किवें मुद्दू कोई ना मुँह कमला कमला कीता है मेरा कमला कख सुचे हुई ना मुँह कमला कमला कीता है मेरा कमला कख सुचे होई नहीं बग्गा कहाँ सजना दुश्मना विच मैनू टुरन दा भी छुड़े होई नहीं बग्गा कहाँ सजना दुश्मना विच मैनू टुरन दा भी छुड़े होई नहीं इंज आदि कीता ही मिनटां दा इंज आदि कीता ही मिनटां दा मेरा नाम भी राण दितो ही नहीं हाथ जोड़ू मिलोक सदेंदा है अज रियाज सदेंदा कोई नहीं मां अली नाज़मे जी एक अगर तवज्जो कर सो ते बड़ा सरूर आसी तेरे होठां नू मां दे मरण ते नाज़मे जी जदा उन्वान लूड मर गए तेरे भाग सड़ गए तेरे छेड़ना तेरे होठा नू कैं छोप ले तेरी ऊआं ते मांगा निखरना है कैं करके सीने दे स्टेज ते डीफियां फिल बदी लूड पढ़ के निखरना है कैं कहंदी हंजू दे विच तो गुतीने तेरे हंजू विच तेरी बुड़ बुड़ के तरना है कैं ओढ़े रोवण तेरे ते तड़कीना कहीं सामने तेरे आवन ते ठरना है कहीं लूड मर गए तेरे भाग सड़ गए तेरे ढाक दे रेल ते अल्लाह का कहदा है पढ़े अल्लाह दे हुण तराने ने कहीं खाब वे तेरे विफलन ते कहीं तिबकना खाब अपने चदा उत्ते लाने ने कहीं बोदे मारे होए पोतड़े हुण तेरे जान के चंबा कस्तूरी चाणे ने कहें सूट तू सूट तेरे सिवाने ने कहें टाकियां आले लांबे हडाने ने लूड मर गए तेरे भाग सड़ गए तेरे और अपनी जेब दे उते सड़दा बलदा गिरा तेरी जेब उत्ते रखना है कहे ठार के अपनी जेब दे उते सड़दा बलदा गिरा तेरी जेब उत्ते रखना है कहीं ठार के अपने हत्था नू कादे सजा देनी कहीं कौड़ दे विच चटौली तैनू मार के राणा अड्या सदा कहंदे बुक्कां दा मुंह आसमां दो तिलावत दा जर तार के तेरे मत्थे दी जरखे जी नू सेंचना कहीं डसा अपने होठां दा नाम वार के लूड मर गए लोग हो तू जे हासे तू खिड़की पीछे सीखते जान अपनी चटंगनी है कैं
घर दी बरली के हर चोट पथलनी है। हाँ, लोग हो तू जे हासे तू खिड़की पीछे सीखते जान कहती टंगी वैणी है। घर दी बरली के हर चोट पथलनी है कहते चेहरे दी रंगत वटी वैणी है। झोली विच बाधा अखियां दा कै त्रोड़ना हंजू विच कहती हस्ती गुती वैणी है। वो तेरे खातिर रंडे पैदे दो सस्ते विच कहती उठती जवानी तली वैणी है। लूड मर गए तेरे। सारे पहाड़ू ने पागल किताबां गलत, सारे उस्ताद कोड रियाज़ीदां बेहुनर। तैं जे त्राते छे आख है छोड़िया ओदे पाने पहाड़ा इहो मोतबा। सारे पहाड़ू ने पागल किताबां गलत, सारे उस्ताद निल रियाज़ीदां बेहुनर। तैं जे त्राते छे आख है छोड़िया ओदे भाणे पहाड़ा इहो मोतबर। और डिंगी बेते विखावें तेरी दौड़ के, डिंगी बेते विखावें तेरी दौड़ के, वैणा कैंचा के तख्ती गवा ढेण दे घर। डिंगी बेते विखावें तेरी दौड़ के, वैणा कैंचा के तख्ती गवा ढेण दे घर। ओए पूरने दी लकीरां ते कहीं आखणो मेरा इंजीनियर ओ मेरा डॉक्टर। लूड मर गए तेरे, भाग सड़ गए तेरे। सारे पहाड़ू दे पागल किताबां गलत, सारे उस्ताद निल रियाज़ीदां बेहुनर। त्राते छे जे तैं आख है छोड़िया ओदे भाणे पहाड़ा इहो मोतबर। डिंगी बेते विखावें तेरी दौड़ के, वैणा कैंचा के तख्ती गवा ढण दे घर। पूरने दे लकीरां ते कहीं आखड़ा मेरा इंजीनियर ओ मेरा डॉक्टर। लूड मर गए तेरे, भाग सड़ गए तेरे। और कहती ममता लताड़ेगा हुण लूडिया अपनी झूठी। कहती ममता लताड़ेगा हुण लूडिया अपनी झूठी अनावां दे पैरां तले। कहती ममता लताड़ेगा हुण लूडिया अपनी झूठी अनावां दे पैरां तले। हुण तू तिलकें ते खो भेण तू बच के रवी अगे हूं तू दुआवां दे पैरां तले। हुण तू तिलकें ते खो भेण तू बच के रवी अगे हूं तू दुआवां दे पैरां तले। पक्के उस पार गए कच्चे खुर वेंदे हन, पक्के उस पार गए कच्चे खुर वेंदे हन। हुण गुतीणा चन्हावां दे पैरां तले। हुण मिसरा सुनना, हुण गुतीणा चन्हावां दे पैरां तले। वो चोग चोंजे च देना ली बोल बोल गई हुण तेरी चोग कावां दे पैरां तले। लूड मर गए तेरे, भाग सड़। और पैर चावना तैंजे रुस के घरों अन्ने वाह हुण तेरे पिछू भजना है कह। पैर चावना तैंजे रुस के घरों अन्ने वाह हुण तेरे पिछू भजना है कह। तैं छंड छंड के सटना ते हाँ पैर चावना तैंजे रुस के घरों अन्ने वाह हुण तेरे पिछू आना है कह। तैं छंड छंड के सटना ते तुरड़ावना तेरे पैरां ते भोछोण वगा। तैं छंड छंड के सटना ते तुरड़ावना तेरे पैरां ते भोछोण वगाना है कह। मांगा दिल आया कर पर ना छड़ अपना घर, तैनू कर कर के मिनता हटाना है कह। मांगा दिल आया कर एक न छड़ अपना घर, तेरी कर कर के मिनता हटाना है कह। गोडे गिट्टे ते अरकां छिली वजनिया नाल धिरकी के तैनू मनाना है कह। लूड मर गए तेरे, भाग सड़ गए।
اور سینہ منہ تالا تیرا ہے اپنے تلے تیرے ہیٹھ اپنا سکا بچھانا ہے کہیں سینہ منہ تالا تیرا ہے اپنے تھلے تیرے ہیٹھ اپنا سکا بچھانا ہے کہیں اور اپنے ہوٹھاں دے کربل نو ٹھارن دے لئی تینوں سینے دی چونڈے چ لکانا ہے کہیں اپنے ہوٹھاں دے کربل نو ٹھارن دے لئی تینوں سینے دی چونڈے لکانا ہے کہیں تیری ڈر تو بکاٹی جے نکلی کدی تیری ڈر تو بکاٹی جے نکلی کدی تیرے گاٹے بکا کے تے ہے آنا ہے کہیں اوے پولے پولے ہتھاں نال تین آڈ کے تیرا سر نکتے متھا ٹھہانا ہے کہیں لوڈ مر گئے تیرے بھاگ اور ہو لمیری جے بیماری تیری گئی رات ورہوں دی اکھیوں لنگھانی ہے کہیں اور لمیری جے بیماری تیری گئی رات ورہوں دی اکھیوں لنگھانی ہے کہیں کنڈ علانی لسانی ہے کہیں ڈھاک دی چھتے ڈھگراں اتے جند سکانی ہے کہیں دے کے دھرنا دعاواں دا عرشاں اتے سونے رب نال گگلیٹی پانی ہے کہیں سونے رب نال گگلیٹی پانی ہے کہیں باروں پھر کے منجی دے عزریل نو ڈانگ سوٹا کوہاڑی وکھانی ایک لوڈ مر گئے تیرے بھاگ سڑ گئے تیرے اور بوکی بننی ہے کہیں پودی سیکل دے وے تینوں اون کے سویٹر پوانی ہے کہیں بوکی بننی ہے کہیں پودی آئی دی پود نو تو بوکی دا ہی پتہ ایتا دے اسے نلکے آلی بوکی بننی ہے کہیں پودی سیکل دے وے تینوں اون کے سویٹر پوانی ہے کہیں او تیرے ویلے کوئلے دے لوڑاں دے لئی ٹوم پے کی نشانی بنانی ہے کہیں تیرے ویلے کوئلے دی لوڑاں دے لئی ٹوم پے کی نشانی بنانی ہے کہیں تیرے بورے تے مکھن تے دہیں دے لئی پچھلی راتی جھگلنی مدھانی ہے کہیں تیرے بورے تے مکھن تے دہیں دے لئی پچھلی راتی جھگلنی مدھانی ہے کہیں سن کے نوہاں دے تانے سریک چھوڑنی سیڑ ہنجوہاں دی تیتھوں لکانی ہے لوڈ مر گئے تیرے بھاگ سڑ گئے تیرے اور تیری ہاراں نو نصرت سمجھنا ہے کہیں تیری فطرت نو عادت سمجھنا ہے کہیں پینا نک چبا منہ ڈنگا سیر لاویں اکھ ہر ادا تیری قیامت سمجھنا ہے کہیں تیرا انج انج تلاوت سمجھنا ہے کہیں تیری نفرت نو رغبت سمجھنا ہے کہیں تیری ودکا نو من سلوہ کہیں آکھنا جھوٹ تیری نو امرت سمجھنا ہے کہیں لوڈ مر گئے تیرے بھاگ سڑ اور جیتھوں کوٹ کھا سے ہون پچھوں بھج بھج کے تے اونوں سیکھاں تے ترکلا ہے کائیں دے جیتھوں کوٹ کھا سے ہون پچھوں بھج بھج کے تے اونوں سیکھاں تے ترکلا ہے کائیں دے ونا جوڑ کے پیسہ پیسہ تیری خیرہ لئی سونا صدقے دا بکرا ہے کائیں دے ونا جوڑ کے پیسہ پیسہ تیری خیرہ لئی سونا صدقے دا بکرا ہے کہیں بڑی توجہ مصرے تو سی سونا صدقے دا بکرا ہے کہیں دے ونا وہ چوس کے لون مرچاں تیرے منہ دے وے چت کے آلو دا ڈکرا ہے چوس کے لون مرچاں تیرے منہ دے وے چت کے آلو دا ڈکرا ہے کہیں دے ونا اور اپنے اتلے دے پلوں وچوں چھوڑ کے تینوں صدقے مرنڈا ہے کہیں دے ونا لوڈ مر گئے تیرے بھاگ اور ہن سنبھل کے ٹوری جے کدی ڈھائی پیوں پیڑ ہن سنبھل کے ٹوری
ਜੇ ਕਦੀ ਢਾਏ ਪਿਓ ਪੀੜ ਕੈਨੂੰ ਹੈ ਹੋਣੀ ਤੇਰੀ ਚੋਟ ਦੀ ਪੀੜ ਕੈਨੂੰ ਹੈ ਹੋਣੀ ਤੇਰੀ ਚੋਟ ਦੀ ਹਸਬੀ ਅੱਲਾ ਦਾ ਝੱਲਾ ਹੈ ਕਹਿੰਦੇ ਅਵਣਾ ਅੰਨੇ ਵਾਹ ਵਾਜ ਕੇ ਕਹਿ ਆਖਣਾ ਮਾਂ ਮਰੀ ਹਸਬੀ ਅੱਲਾ ਦਾ ਝੱਲਾ ਹੈ ਕਹਿੰਦੇ ਅਵਣਾ ਅੰਨੇ ਵਾਹ ਭੱਜ ਕੇ ਕਹਿ ਆਖਣਾ ਮਾਂ ਮਰੀ ਹੁਣ ਨਾ ਰੁੱਸੀ ਕਦੀ ਮੂੰਹ ਨਾ ਠੁੱਲਾ ਕਰੀ ਭਾਵੇਂ ਰੁੱਖੀ ਢਹੀ ਜਾਵੀ ਜਾਂ ਚੋਪੜੀ ਏ ਆਪਣੀ ਫਰਮਾਇਸ਼ਾਂ ਡਿਗਰਾਂ ਤੇ ਸੁਕਣੇ ਚਾ ਰੱਖੋ ਏ ਟੁਰ ਗਈ ਜਾਂਦਾ ਮੂੰਹ ਹਾਫਦਾ ਉਹ ਆਪਣੀ ਫਰਮਾਇਸ਼ਾਂ ਡਿਗਰਾਂ ਤੇ ਸੁਕਣੇ ਚਾ ਰੱਖ ਉਹ ਹੈ ਟੁਰ ਗਈ ਜਾਂਦਾ ਮੂੰਹ ਹਾਵੈਂਦਾ ਅੜੀ ਲੂੜ ਮਰ ਗਏ ਤੇਰੇ ਤੈਨੂੰ ਹੁਣ ਮੇਰਾ ਮੰਗਾ ਵਿਲਾਵਣ ਦੇ ਲਈ ਬੋਲ ਕਾਇ ਬੋਲਣੇ ਪੋਪਲੇ ਪੋਪਲੇ ਤੈਨੂੰ ਹੁਣ ਮੇਰਾ ਮੰਗਾ ਵਿਲਾਵਣ ਦੇ ਲਈ ਬੋਲ ਕਾਇ ਬੋਲਣੇ ਪੋਪਲੇ ਪੋਪਲੇ ਕਈ ਹਦੀਸਾਂ ਦੇ ਵਾਂਗੂ ਨੇ ਅਪੜਾਵਣੇ ਬੋਲ ਘਰ ਘਰ ਤੇਰੇ ਤੋਤਲੇ ਤੋਤਲੇ जात कर से जदन छोपले छोपले कहे उठाने कदम तौखले तौखले और कहे हकीकत समझने तेरे दे धरे खेडने हुण तेरे नाल कहे चोचले लूड मर गए तेरे भा और कहंदे जुंडे खुए से ते लुबरे से मुंह कहंदी झोली चु लड़के हाँ कहंदे जुंडे खूहे से ते लुमरे से मुंह कहंदी झोली चूहण लड़क से लूडिया कहंदे जुंडे खूहे से ते लुमरे से मुंह कहंदी झोली चूहण लड़क से लूडिया लई से चत्ते तू घट्टे ते परतालियां मैं कदी ना रोआवा है कह लेना चा मैं कदी ना रोआवा है कह लेना चा लाजे लाजे नू करतूतां ते तेरियां तत्ता ता आख कैं लेना पर्दा है पा तत्ता ता आख कैं लेना पर्दा है पा ओए बुस्से बांधे सिराणे दी हुफा भुला हुण तू सिर नू चा सेरू दा आदि बड़ा लूड मर और तैनू हुण जे सफर पेश आया कदी तल के देसी दे टिकड़े ने कहंदे हुण तेरी आवाज ही मुक गया तैनू हुण जे सफर पेश आया कदी तल के देसी दे टिकड़े ने कहंदे वणे कहीं पंजीरी है बननी कंदूरी दे वे सत्तू ते रोट मिठड़े ने कहंदे वणे कहीं पंजीरी है बननी कंदूरी दे वे सत्तू ते रोट मिठड़े ने कहंदे वणे हंजू गड के मुसल्ले दे वंजा उते शायर तेरे दो फूके ने कहंदे वणे अखी ताकां दे छेरच ने कहीं गडनियां तेरे रावां ते पारे ने कहंदे वणे लूड रोटी खाधे बिना जे सकूले गेहूं सिर ते कहंदे है त्रोटा सुमाना वणा रोटी खाधे बिना जे सकूले गेहूं कहंदे सिर ते है त्रोटा आसमान आवना ओए हटदे बाला तू भज भज के पुछना है कहीं घारे किस वेले मेरे पठाना रोटी खाधे बिना जे सकूले गेहूं कहंदे सिर ते है त्रोटा आसमान आवना हटदे बाला तू भज भज के पुछना है कहीं घारे किस वेले मेरे पठाना अयो हुण ना रुसी कदी मुंह ना हा हुण ना रुसी हा हुण ना रुसी किसे नौ मनाना आवना टुरी खा के किसे नौ खवाना आवना हुण ना रुसी किसे नौ मनाना आवना टुरी खा के किसे नौ खवाना आवना
ہن نہ رلسن ہن نہ رلسن فرشتے جنازے دے وچ نہ تیرے گھر ہوراں مکان آونا لوڈ مر گئے تیرے بھاگ اور دل دے شیشے توجہ دل دے شیشے جھینک دا جے پتھر لگا چپ دی بکل دے وچ رکھ لیاں کرچیاں دل دے شیشے جھنک دا جے پتھر لگا چپ دی بکل دے وچ رکھ لیاں کرچیاں گل نہ ودے تیتھوں گل لکائی بیٹھیے جے چا بوچھڑ نہ پیڑے تا پھٹے چنا گل نہ ودے تیتھوں گل لکائی بیٹھی ہے جے چا بوچھڑ نہ پیڑے تا پھٹے چنا ڈائے گئی توجہ ڈائے گئی بوڑھے تیرے ویڑے آلی ڈائے گئی بوڑھے ویڑے آلی تیری جے دی ہک کروں بلہا تیرا جہاں ڈائے گئی بوڑھے ویڑے آلی تیری جے دی ہک کروں بلہے تیرا جہاں اوے بیری کنڈیالی دا کیڑا اتبار ہے تیرے سر روتے پگڑی بھی چھڑ سن کے نا لوڈ مر گئے تیرے آخری دو باندی موت کیڑی حقیقت اج سمجھے ہاں منہ روندا پہ ہے تھنج ابل دی نہیں موت کیڑی حقیقت اج سمجھے ہاں منہ روندا پہ ہے تھنج وٹین دی نہیں چوب لگے دا الہام ہو ویندا اج تا چیکاں بھی سن کے اٹھین دی نہیں چوب لگے دا الہام ہو ویندا ہا آج تا چیکاں بھی سن کے اٹھیندی نہیں جائندے ایک چوچ لے تے پگھر ویندی ہائی آج تلیندا پیا تے منیندی نہیں اے موت ٹل دی تتاہا نو چھڑ کے کدی آم نا جام کڑوائے پیندی نہیں لوڈ مر گئے آخری باند جی تینوں پرچان آلے وڈے بولے ہیں تینوں آدھے جو ہاں تینوں پرچان آلے وڈے بولے ہیں تینوں آدھے نے جو تیری ماں مر گئی آخری بات تینوں پرچان آلے وڈے بولے ہیں تینوں آدھے نے جو تیری ماں مر گئی اے ماں مرن دی یہ شاید او امر ہو گئی ماں نہیں تیرے ویڑے دی چھاں مر گئی تینوں پرچان آلے وڈے بھولے ہیں تینوں آدھے نے جو تیری ماں مر گئی ماں مرڑ دی شاید او امر ہو گئی ماں نہیں تیرے ویڑے دی چھاں ہن دعاواں دے بچے یتیم ہو گئے ماں نہیں تیرے ویڑے دی چھاں مر گئی ہن دعاواں دے بچے یتیم ہو گئے ہیٹ پیران دے جنت دی تھاں مر گئی ہن دعاواں دے بچے یتیم ہو گئے ہیٹ پیران دے جنت دی تھاں مر گئی سر تو سایا گیا باں سران دے نہ رہی بے زبان رازدان داستان مر گئی لوڈ مر گئے تیرے بھاگ سڑ دودھ کر سمجھی ساڑھے ہتھاں دے پاڑی